انہاں نوں جہنم کو آزاد کروانا چاہنا ہے مینوں پتھر مارنا چاہتے ہیں اے آندیاں نے بابا انہاں نوں واز نہ کرے کرو ویکھو تھوڑا کی حال کر چھڑے کپڑے پھٹ گئے نے خونو خون نہ کرے کرو میرے نبی نے فرمایا پترو تھوڑے بابے دیاں مجبوریاں نے میں اللہ دے دین دی تبلیغ تو باز نہیں رہ سکتا میں انہاں نوں جہنم کو آزاد کرنا گل آخری میرا سلام میرے نبی حضرت زید رضی اللہ تعالیٰ دے نال طائف دے اندر آ گئے نے سرداراں دے نال گل کردے نے کہ ساڈے کولوں دین دی دعوت سن لو آندے نے نہیں سنا گے میرے نبیاں دے نے سانوں اپنی بستی دے اندر گل کران دے آندے نے نہیں کرن دیاں گے کی گل کرنی ہے میرے نبی نے کی گل کرنی ہے میرے نبی نے آپ فرماتے نے اللہ دے دین دی گل کرنی آندے نے نہیں سننی نہیں کرن دینے تے میرے نبی اوتھے چوک دے اندر کھڑے ہو کے اعلان کردے نے آندے نے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ محمد الرسول اللہ توحید دی رسالت دی ختم نبوت دی توحید دی دین دی دعوت دے رہے ہیں انہاں ظالماں نے منڈے جمع کر لینے تے چھوکرے تے بدماشاں نوں جھوڑیاں پتھراں تے وڈیاں دیاں بھرا کے کمری والے دے وچ لا چھڈے نا اللہ وڈے بھی لگ جاندے نے نکے بھی لگ جاندے نے منڈے بھی لگ جاندے نے مگر تے بیویاں بھی لگ جاندیاں نے ایندے تے لاندا ہے اوے بچے بڈھے بیبیاں نالے سارے ظلم کمان دے پاک محمد سرور ہوتے اوے پتھر پہ نہیں گران دے پتھر لگے نے میرے نبی خونوں خون زخمی ہو گئے نے اللہ اوے زخمی ہویا بدن نبی دا وگدا خونی برنالا حالت ویکھ فرش تے رونے تے کمی عرش تنالا ایک فرش تے کہ حضرت دیو اجازت میں نو برباد کراں میں نام دے تائیں جنہ تو کھو پہنچائے تینو میرے نبیاں دے نے جبریل ٹھہر انہاں نوں ڈک لے میں اپنے رب نال تے گل کر لواں جویں اعلان کیتا ہے وما ارسلناک الا رحمت للعالمین میرے نبیاں دے اللہ برباد نہ کر ہدایت دے لے نبی تے اپنی گلیاں چھڑ کے جا رہے حیدر خطیب منبر چھڑ کے جا رہے ہیں انج ہاتھ اٹھائے نے کملی والے نے اوے ہاتھوں اٹھا کے نبی اللہ دا منگتا خوب دعائیں اے طائف وچ وسنے والا تانوں خوش رکھے رب سائیں رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کر